تھوڑا اے، بڑے ای غریب لوک نیں، بڑے ای غریب لوک نیں۔ تے اماں تے ایہہ بابے عالم شیر دی تسی حالت ویکھ رہے نیں۔ ایہہ فزیکل حالت جیہڑا اے نا، اس ٹائم ایہہ کوئی محنت مزدوری نہیں کر سکدے۔ تے ایہناں دا کوئی ایسا نہیں اے جیہڑا ایہناں نوں کما کے تے کھواوے۔ اللہ دی ذات پاک توں سوا ایہناں دا کوئی مددگار۔ ست وار ایتھے آ گئے نیں۔ ہاں، ہاں۔ ایہہ بڑی بریک اماں جی، بڑی بریک ایہدی اے۔ ہاں، مگروں اگ پاؤنی۔ اچھا۔ تے ایہنوں تسی ایہہ مطلب گلائی دے وچ کس طرح، ہتھاں نال؟ ایہہ ایہہ کر دیا۔ اچھا، ایہہ اماں دا جیہڑا نا ہتھاں دا ہنر اے، اوہدے نال ایہہ گلائی وی اے تے بریکی دی وی ہتھاں نال کرنی ہوندی۔ ایہنوں پونا کرنا کہ دوواں پاسوں؟ سارے پاسے، اکو ای مڑ نہیں ہوندی۔ اچھا۔ ایہہ اماں جی تیار کر رہیاں نیں تندور، تہانوں ایہہ نظر آ رہیا اے، ایہہ لہندے پنجاب دا جیہڑا نا دیسی تندور، جیہنوں اسی پھلکا سدنے آں، ایہہ تندور دا پھلکا۔ تے چاٹی دی لسی جیہڑی اے نا، ایہہ بڑی مزیدار خوراک اے ساڈے وڈکیاں دی۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب توں ڈونگھی راوی۔ اج دا ولاگ اک میں تہانوں دیسی جیہڑا اے نا ساڈا رواج اے، 12 مہینے روٹی دی جیہڑی نا ضرورت، پیدائشی طور توں رکھ تے قیامت دے دن تک ایہہ روٹی دی بڑی ضرورت اے۔ تے روٹی دے جیہڑا اے نا مقام تے اک میں تہانوں داستان وی نال نال سنائینا، تے اک تہانوں تندوری دے بارے میں تہانوں اماں جی ہوراں کول میں آ پہنچیا ہاں، تے ایہناں کولوں اسی پچھ کے وی تندوری تسی کس مٹی دی، کس طرح، کس طریقے نال تیار کردے نیں۔ تے اسی آؤ، دیسی تندوری جیہڑی نا، دیسی تندور دا پھلکا جیہڑا نا، ایہہ بڑا مزیدار ہوندا اے۔ تے ایہہ چاٹی دی لسی تے تندور دی روٹی، تے اس ساڈا جیہڑا نا لہندے پنجاب دا ایہہ رواج جیہڑا اے نا پرانا زمانہ، حالی تک ایتھے اللہ دی شکر اے وی ایہہ زندہ اے۔ ایہناں ماواں دی ایہہ ہمت نال اور ایہناں جیہڑا اے نا لہندے پنجاب دی جیہڑی مٹی اے نا سرسبز، زرخیز تے مٹھی جیہڑی نا چکنی مٹی، ایہدی اسی اللہ دی ذات پاک دا ساڈے تے بڑی نعمت اے۔ تے اماں جی، ایہہ تسی ایہہ تندور کس طرح تیار کردے او؟ مٹی کتھوں منگاندے او؟ دریا توں۔ مٹی دریا توں۔ چکنی مٹی یعنی کہ رتی مٹی، ہاں۔ جیہڑی دے وچ چکناہٹ ہووے۔ ہاں۔ ایہہ پرا مٹی کھری پئی؟ ہاں، مٹی اے۔ اچھا، ایہہ ہن ایہدے وچ ہتھ تھوڑا جیہا ماریا اے۔ ہاں، ایہہ ہن چکنی مٹی اے۔ ہاں، نہیں ڈگدی۔ ہاں۔ بڑی چکنی۔ واقعی اوہ ہتھ دے نال چمبڑ جاندی۔ تے ایہدے وچ کی کی ملیندے او تسی؟ ایہہ سوڈا۔ اچھا۔ تے مٹھا سوڈا؟ نہیں، تھگلیاں۔ اچھا، سوڈا جیہڑا ہوندا کپڑیاں والا، اوہ وچ ایہدے مٹی تے ملاندے او؟ ملاندے آ، ویکھ نال نال گتے ہوندے۔ اچھا، تے ایہہ کی چیز اے؟ ایہہ منجھ اے، منجھ اے، اوہ جیہڑی منجیاں آپاں پرانیاں وڈھنے آں۔ ہاں جی۔ اوہ اے۔ اچھا۔ اس توں بنا نہیں بندیاں۔ کانے دے اتوں جیہڑے چھلکا اتار کے تے اوہدی منجھ بنائی جاندی تے منجھ دی وری بنا کے تے اسی منجیاں اُننے آں مشین تے وٹ کے۔ تے تہانوں اگلے ولاگ وچ اسی بھیجیا وی اے وان دی وری دا۔ ہاں جی، چھوٹی چھوٹی ایہہ ٹوک تے ایندا جیہڑا نا قیمہ کر کے، بورا بنا کے تے ایہہ اماں جی ہوری نال ایہدے سوڈا رلا کے تے نال مٹی جیہڑی چکنی تے آہ نال کی شے پئی اے؟ ریت۔ ریت وی وچ مکس کردے؟ ریت وی، ہاں، ادھو سدھ ریت۔ اچھا، ادھی ریت، ادھی مٹی تے نال آہ بورا۔ بورا۔ اینوں ملا کے تے آہ بن جاندا اے؟ آہ بنی پئی۔ اچھا، ایہہ یعنی کہ تیار ہویا پیا گا۔ ہاں، آہ ویکھو۔ اچھا، ایہہ تھوڑا جیہا نالوں۔ اچھا، ایہہ گارا جیہڑا تیار ہویا پیا اے۔ ایہدے وچ ریت وی اے، ایہدے وچ بورا وی اے، ایہدے وچ سوڈا وی اے، لون وی اے۔ چکنی مٹی وی اے تے نمک وی اے۔ اچھا، تے نمک توں بعد تے ایہہ چار چیزاں رلا کے تے ایہہ مٹی دی تسی تندوری کس طرح تیار کردے او مطلب؟ اچھا۔ ایہہ تندوری۔ اچھا، ایہہ کتنے کو وار آئے کھڑے نیں اس تندوری دے؟ تیار نیں ست وار۔ ست وار ایتھے آ گئے نیں۔ ہاں، ہاں۔ ایہہ بڑی بریک اماں جی، بڑی بریک ایہدی اے۔ ہاں، مگروں اگ پاؤنی۔ اچھا۔ تے اینوں تسی ایہہ مطلب گلائی دے وچ کس طرح، ہتھاں نال؟ ایہہ ایہہ کر دیا۔ اچھا، ایہہ اماں دا جیہڑا نا ہتھاں دا ہنر اے، اوہدے نال ایہہ گلائی وی اے تے بریکی دی وی ہتھاں نال کرنی ہوندی۔ ایہدے وچ ایہہ منجھ وی مکس اے، ریت وی، مٹھا سوڈا وی، نمک وی تے چکنی مٹی۔ مٹی اگر ریتلی ہووے نا تے اوہ نہیں، اوہدے نال نہیں بننی۔ نہیں بننی۔ تے اماں جی ہوری ایہہ دو تندوریاں جیہڑیاں نیں تیار کر رہے نیں، تہانوں اسی ایہہ وکھا رہے آں۔ ہاں۔ اک تندوری ایہہ تے اک تندور ایہہ۔ تے ایہہ کتنا اماں جی، ایہہ اچائی ایہدی کتنی کو ہو جاسی؟ ایہہ تقریباً 4 اک فٹ دا۔ ہاں، بس 4 فٹ۔ 4 فٹ نہیں ہونا، 4 فٹ ہوسی۔ ہاں، تے 3.5 یا 4 فٹ the ایہہ تندور ہوسی۔ ہاں۔ تے ایہدی چوڑائی گولائی جیہڑی ہے، ایہہ 1.5 توں 2 فٹ ہے۔ ہاں، 2۔ زیادہ وڈے تندور ہی بنا سکدے نیں؟ اچھا۔ ہاں۔ ایہہ مطلب جیڈے کوئی آکھے، جس سائز دے کوئی آکھے بنانے چاہے، مطلب جتنے کسے نوں جس سائز دے چاہیدے ہوون۔ ایتھے بننے، ایتھے۔ اچھا، ایہہ تے فل تندور ہوندا۔ ہاں، فل وڈا۔ تے ایہہ تھلوں اماں جی جیہڑا ہے گولائی، اس توں یا اتاں آ رہی یا اتوں اینوں موڑ کے سوڑا کرسو؟ آ ہویا کھڑا سوڑا۔ اچھا۔ ہن ہی کر، ایتھے۔ جیویں جیویں مطلب ایہہ اتاں، اتاں ایہہ وک دتا کھڑا۔ اچھا، 3 اک فٹ توں اتاں جیہڑے نا ایہدی اتوں جیہڑا نا گلا سوڑا کرنا۔ اچھا۔ اتے جا کے اوہ مطلب ایہدی مک جاسی حد۔ ہاں، حد مک جاسی۔ اتے مٹھی لا کے تے اوہ مکمل ہو جاسی۔ تے ایہدی اماں جی جیہڑی ایہدی ہے نا اندروں کی شے ماردے نیں جیہڑا کولا ہویا کھڑا، اندروں چمک آ رہی۔ کولی، کولی۔ ایہہ کولی؟ آہ کولی، وکھاؤ تاں۔ اچھا، ایہہ پانی دے وچ بھے کے؟ ہاں، رگڑنا۔ ایہہ کس طرح اماں، تھوڑا جیہا سانوں۔ اچھا، باہرلے پاسے دے کے ہتھ دی مدد نال تے اندر باہر جیہڑا نا، اینوں کونا کرنا کہ دوواں پاسوں؟ سارے پاسے، آہ، اکو ہی موڑ نہیں ہوندی آ۔ اچھا۔ ایہہ اماں جی تیار کر رہیاں نیں تندور، تہانوں ایہہ نظر آ رہیا ہے۔ ایہہ دیسی لہندے پنجاب دا جیہڑا نا دیسی تندور، جنوں اسی پھلکا سدنے آں، ایہہ تندور دا پھلکا۔ تے چاٹی دی لسی جیہڑی ہے نا، ایہہ بڑی مزیدار خوراک ہے ایہہ ساڈے وڈکیاں دی، وڈیریاں دی۔ تے اللہ دا شکر ہے کہ حالی تک ایہہ رواج ایتھے ختم نہیں ہوئے۔ تے ایہہ اماں جی ہوری بہت غریب ہن۔ اگر کوئی ایہناں the help کرنا چاہندا ہووے، کوئی ایہناں دی امداد کرنا چاہندا ہووے، تے ایہہ حقدار ہن، حقدار دے مستحق ہن۔ ایہناں دے میاں وی بڑے غریب نیں، محنت مزدوری نہیں کر سکدے۔ اوہ وی فوٹو وکھاؤ۔ ہاں، تے ایہہ محنت مزدوری نہیں کر سکدے۔ آؤ بابا جی، 1 منٹ ہور آؤ ایتھے۔ دھکے نہیں ہون۔ نہیں، نہیں، ایویں گا۔ کوئی بندے کول چار آنے ہون تے کتے ٹھیلے۔ ایتھے تھم وی ایتھے لا دے میرے پتر۔ اماں تھوڑی جیہی ایتھے ڈنگی ہوئی کھڑی، توں صحیح کر لے۔ بابا ایتھے آ جا۔ وعلیکم السلام۔ بابا، کی ناں ہے تیرا؟ عالم شیر۔ عالم شیر ذات دے ماچھی نیں تے ساڈے پنجالی پور دے ایتھے رہائشی نیں۔ تے جتنا آکھو اتنا تھوڑا ہے، بڑے ہی غریب لوک نیں، بڑے ہی غریب لوک نیں۔ تے اماں تے ایہہ بابے عالم شیر دی تسی حالت ویکھ رہے نیں۔ تے فزیکل حالت جیہڑا ہے نا، اس ٹائم ایہہ کوئی محنت مزدوری نہیں کر سکدے۔ تے ایہناں دا کوئی ایسا نہیں ہے جیہڑا ایہناں نوں کما کے تے کھواوے۔ اللہ دی ذات پاک توں سوا ایہناں دا کوئی مددگار نہیں۔ تے ایہناں دی جیہڑی ہے نا روزی روٹی، ایہہ تندور تے جیہڑا نا تھوڑی جیہی ہتھاں دی محنت کر کے تے ایہہ بنا کے تے آپدا گزارا گزر بسر کردے نیں۔ تے اللہ دی ذات پاک توں سوا ایہناں دا کوئی ہیلپ کرن والا کوئی نہیں۔ اگر کوئی چاہوے ایہناں the help کرن کان، تے پنجاہ والی پل تے عالم شیر ہے، ایتھے تندور بناندے نیں تے ایہناں دی جیہڑی نا تسی فزیکلی مدد کر سکدے نیں تے روزی روٹی دی وی، تے تھگڑی کپڑے دی وی ایہناں دی تسی ہیلپ کر سکدے نیں۔ اگر کوئی اللہ تعالیٰ دا نیک بندہ ہے تے ایہناں دی تسی حالت ویکھ لو تے بھئی ایہہ عمر ایہناں دی کماون والی نہیں ہے، لیکن فیر وی آپدی محنت جیہڑی ہے نا، بابا عالم شیر دی بیوی ہے۔ اماں، کی ناں ہے تیرا؟ زینب۔ زینب بی بی۔ زینب بی بی دے بھئی ہتھ دا کمال ہے۔ دیسی تندور جیہڑا ہے نا، اس عمر دے وچ وی بڑا کمال دا بنا رہیاں نیں۔ ایہہ تسی ویکھ رہے نیں پچھے، ایہہ جیہڑا اوہناں دا سامان ہے، تے جس طرح اوہ کٹائی کردے نیں ہتھاں دے نال مونج دی، مٹی دی کٹ کے بریک کرنی، دے کے اوہناں نوں گو کے وچ مٹھا سوڈا تے اوہ رلا کے نمک تے اوہنوں چیزاں نوں مکس کر کے تے فیر منگر نال جیہڑا نا صفائی کرنی تندور دی، ایہہ اک بڑا فن ہے، بڑا ہنر ہے۔ ایہہ اج کل نہ کوئی دیسی بندے لبھدے نیں تے نہ کوئی ایہہ رواج رہ گئے نیں۔ انگریزی اوہ تندور ہی آ گئے نیں، اوہ گیس والے تے ایہہ اوہ والے تے افراتفری پئی ہوئی ہے، دنیا جیہڑی ہلچلی پئی ہوئی ہے۔ تے ایہہ بابا عالم شیر دی ضرور مدد جیہڑی نا ایہہ کرنی آپاں، تے انشاءاللہ جلدی کرنی ہے۔ ایہہ عید توں پہلے پہلے، ماہ رمضان آ رہیا ہے، اگلے جمعے نوں پہلا روزہ ہے، تے ماہ رمضان شریف دے وچ ایہناں دی ایہہ سیوا کرنی اک بڑا نیکی دا کم ہے، تے ایہناں the help ضرور کرنی ہے بابا عالم شیر دی۔ آہ تسی ویکھ رہے نیں، ایہہ سب توں وڈا سائز اے تندور دا۔ اس توں وی وڈے بنا۔ اس توں وڈے وی اماں جی کہہ رہیاں نیں کہ اس توں وڈا وی بنا لیندیاں نیں۔ تے اس توں چھوٹا اے، اس توں چھوٹا اے، اس توں چھوٹا اے۔ ہاں۔ یعنی کہ جنا کوئی کسے نوں چاہیدا اے، آپدی فیملی دے مطابق لوک جیہڑا اے نا تندور آ خریددے نیں۔ تے ہن پھگن دا مہینہ اے، پھگن چیتر دے وچ جیہڑا اے نا روٹی تندور دی ضروری کھانی ہوندی اے۔ گرمی دے وچ ایہہ ٹھنڈی روٹی ہوندی اے۔ تے ساڈے لہندے پنجاب دا دیسی راوی دا جیہڑا دیسی رواج اے، اسی تہانوں اوہ وکھا رہے ہاں۔ تے اماں جی دی بڑی محنت۔ اماں جی، ایہہ تندور تہاڈا ہن کتنے کو دا وکدا اے؟ ایہہ 1500۔ 1500 دا۔ ایہہ 2000 دا؟ ایہہ 2000۔ اچھا، 1500، 2000، 2500، 3000، تقریباً جیویں جیویں وڈا اے، 500-500 ودھدا گیا۔ ودھدا گیا۔ تے اماں جی، کوئی لوک تہاڈے کولوں ادھار وی لے جاندے ہوسن بھئی کنکاں دے کارے تے؟ ہاں، گھنے دیندے۔ لے جاندے نیں؟ آپے دیندے۔ آپے دیندے نیں؟ ہاں، میں آپ لینی ہاں، مڑ کھانا کی؟ ہاں۔ پیسہ تھوڑا کھا گیا۔ صحیح گل اے۔ ہاں؟ اماں جی کہہ رہیاں نیں بھئی ایہہ لہندے پنجاب توں راوی دا اک رواج اے، ادھار جیہڑا اے نا، نو نقد تے 13 ادھار۔ ہاں جی۔ بھئی اگر کوئی نقد دیوے تاں ایہہ 1500، 1000، 1200، 1500، 2000 ای تندور اے۔ تے اگر کوئی کنک دے کارے تے، یعنی کہ 1.5-2 مہینے رہ گئے نیں کنک پکن دے، تے کنک دے کارے تے وی اماں جی تندور سیل کر رہیاں نیں۔ بھئی جیہڑا گھر لے جاوے، اوہدا ناں، ایڈریس، پتہ لکھ لیا۔ لکھ لینے آں۔ تے جدوں اوہناں کنک گاہ چا لون، اودوں جا کے اوہناں کولوں گندم جیہڑی اے، اوہ اس حساب دی مکا کے دینی بھئی اساں 20 سیر لینے نیں، 25 سیر لینے نیں، ایہدے 30 سیر لینا، اس وڈے تندور دا من لینا۔ ہاں۔ بھاویں ریٹ 2000 ہووے کنک دا، بھاویں ہووے 5000۔ ہاں۔ اماں جی نے کنک فائنل کرنی اے، کنک فائنل کر کے تے ایہہ تندور جیہڑا اے نا، ادھار وی سیل کر رہیاں نیں۔ ایہہ اماں جی دی بڑی ہمت اے، اماں جی دی جیہڑی عمر اے، ایہہ بڑی رسیدہ اے۔ تسی عمر اماں جی دی ویکھو اور فزیکلی طبیعت ویکھو تے ایہہ کماون دے حقدار نہیں ہن۔ ایہناں نوں جیہڑا نا خدمت دی حقدار ہن۔ اسی لہندے پنجاب توں ڈونگھی راوی چوں اسی بول رہے ہاں، اسی ایہناں the help ضرور کراں گے۔ اگوں ماہ رمضان شریف وی آ رہیا اے تے چاچا عالم شیر جیہڑا نا بڑا ضعیف العمر اے وچارا، سوٹی تے مسیں اگے پچھے منجی تے جا کے تے اوتھے اندر باہر ہو جاندا اے۔ تے جیہڑا نا اس پوزیشن دا انسان دی سیوا کرنی، خدمت کرنی، ایہہ کارِ ثواب اے۔ اللہ دی ذات پاک وی راضی ہوندا اے۔ تے اسی ضرور اماں جی تہاڈی ہیلپ کراں گے۔ ہاں جی۔ ماہ رمضان شریف وی آ رہیا اے۔ ہاں جی۔ تے اسی تہانوں کچھ چیزاں ماہ رمضان شریف توں پہلے آ کے دیواں گے۔ ہاں جی۔ تے اللہ ذات پاک تہاڈی عمر کرے۔ لیکن اماں جی ہوراں دا جیہڑا ہتھ دا کمال اے نا، ایہہ دیسی فن جیہڑا اے نا، اماں جی ہوراں کول ہنر جیہڑا نا، مٹی نوں موڑ کے تے تندور تیار کرنا، ایہہ کوئی سوکھا کم نہیں۔ تے ساڈی تاں اللہ واسطے دی فریاد اے۔ ہاں، اماں جی دی فریاد اے بھئی کوئی وی اگر ہیلپ کرنا چاہندا ہووے، ایہناں دے کپڑے دی، پیسے دی، ہاں جی، سودے سامان دی، تے اوہ ضرور اماں جی ہوری حقدار ہن اماں جی ہوری۔ ایہہ 50 والی پل تے عالم شیر تندوراں والا ایتھے مشہور اے، تے تسی ایہناں دی آ کے ہیلپ کر سکدے نیں۔ تے اج دا ولاگ جیہڑا اے میں ایتھے ہی ختم کرنا۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ دے نال۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔